حضرت امیر حمزہ تھوڑا جا اچھا کھو نا اللہ اکبر کبیرہ. آپ نے جدو اسلام قبول کر لیا نا خدا دی توحید تے رسول اللہ دی رسالت دا جدو اقرار کیتا تے مکے دے کافروں پتہ لگا کہ انہاں نوں پے گئے پسو. کی پہ بولو تو صحیح نا جڑا بندہ چپ کر کے بیٹھا مینوں لگدا اینوں بھی پسو ہی پے. کافراں نوں کی پے پسو. انہاں کہا بھئی یہ تے کام خراب ہو گیا بڑا طاقتور شخص تے ساڈی جماعت دا لیڈر رسول اللہ دی غلامی چ. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی کافراں نے ایک لوہا توڑ میٹنگ کی تھی جہدے وچ انہاں اعلان کیتا کہ تواڈے چوں کون ہے جڑا محمد دا سر قلم کرے گا. کافراں دی میٹنگ دی خبراں جدوں حضرت امیر حمزہ تک پہنچیاں نا حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جدو پتہ چلیا آپ نے فرمایا اب مکے دے کافرو یاد رکھنا امیر حمزہ محمد دا کلمہ پڑھنا بھی جاندا ہے تے رسول اللہ تو مرنا بھی جاندا ہے. اللہ اکبر کبیرہ. دنیا والیو اساں تے کلمہ پڑھیا اپنی ضرورت واسطے, اساں کلمہ پڑھیا دکھلاوے واسطے, ساڈے کلمے ریاکاری واسطے, ساڈے کلمے دنیا والیو دکھلاوے واسطے بناوٹی نے. پر جنہ کلمہ اندروں پڑھیا ہے او تے پھانسی دے پھندے نوں وی چم چم کے آندے نے سونیا اسی اج بھی تیرے کل بھی تیرے. ایسے مقام دے عاشقان دے سلطان حضرت سلطان باہو رحمت الرحمان آپ نے بڑے کمال دی عکاسی عشق دی گل کیتی ہے, ایمان کامل دی گل کیتی ہے. عاشقان دے سلطان فرماندے نے ایمان سلامتی ہری کوئی منگے عشق سلامتی ایک کوئی ایمان سلامتی ہری کوئی منگے عشق سلامتی ایک کوئی منگنی مانی شرما ونیش کو دل نو غیرت ہوئی پر جس منزل نو عشق پہنچاوے جس منزل نو عشق پہنچاوے ایمان نو خبر ہے نہ کہائی ہوں میرا عشق سلامت رکھی یا حضرت باہو میں دیا ایمانو دہائی ہوں. تے کافرن جدو میٹنگ وچ اعلان کیتا عمر ابن خطاب اٹھیا. عمر ابن خطاب نے آکھیا اج میں اسلام دی شمع نو گل کراں گا, اج میں محمد دا سر قلم کراں گا. معاذ اللہ اعلان عمر نے کیتا. ایک کافر کھڑا ہویا
انہیں آکھیا جیڑا محمد دا سر قلم کرے گا کافر آندا میں اپنی بیٹی دا رشتہ دیاں گا تے 200 اونٹ بمائے جہیز دیاں گا. دوسرا کافر کہن لگا جیڑا محمد دا سر قلم کرے گا میں چاندی چ تولاں گا. تیسرا کہن لگا منہ منگی رقم دیاں گا. عمر ابن خطاب اٹھیا اج میں اسلام دی شمع گل کرنی ہے. ادھر میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ اٹھ گئے نے تے میرا نبی دعا پیا کر دے اللہم اعز الاسلام عمر ابن خطاب یا عمر ابن خشام اے مولا اینا دعا عمرہ چوں ایک عمر اسلام دی سرفرازی واسطے عطا فرما دے. ادھر دعا ہو گئی ادھر عمر تلوار لے کے لگا رہے ہیں حضور دے قتل دا ارادہ لے کے. رستے دے اندر حضرت نعیم بن عبداللہ نال ملاقات ہوئی. داستان بڑی طویل ہے. حضرت نعیم بن عبداللہ نے پوچھا عمر بڑے جاہو جلال چاہے کدھر چلنا ہے؟ انہوں نے کہا اسلام دی شمع نو گل کرن چلنا. جڑا آندا میرے تے قرآن دیاں آیات بینات نازل ہوندیاں نے وحی دا نزول ہوندا ہے. اج گردن اتاراں گا نہ قرآن دا نزول ہوئے گا نہ وحی دا سلسلہ کو کسی نے سنایا جائے گا. منقطع ہر چیز ہو جائے گی. اج اسلام دی شمع بجھ جائے گی. اج روشنی اسلام دی ختم ہو جائے گی. تو نعیم بن عبداللہ نے جڑا جواب دیتا نا اس جواب نو سنو تو ایمان تازہ کرو. حضرت نعیم بن عبداللہ کہنے لگے عمر جیسی اسلام دی شمع نو تو کل کرن چلنا ہے اسی اسلام دی روشنی محمد دی روشنی تے تیری بہن دی حویلی وچ بھی پہنچ گئی ہے. تیری بہن نے بھی کلمہ پڑھ لیا او دی حویلی وچ بھی جا اسلام دی چاشنی نالوں مالا مال ہو گئے. عمر نو بڑا غصہ آیا. جاہو جلال دے نال بہن دی حویلی وال ٹریا. جدو دروازے تے پہنچیا نا داستان بڑی طویل ہے. دروازے تے پہنچیا کان لگایا اندروں قرآن پڑھن دی آواز پئی اوندی ہے. تھوڑا جا اونچا بولو سبحان اللہ. دنیا والیو عمر دا دل نہیں کردا میں دروازہ کھٹکھٹاواں عمر دا دل کر دے اندروں قرآن پڑھن دی آواز آوندی رہے میں کھلو کے قرآن نو سندا رہواں. میں قرآن دی تلاوت سندا رہواں. دنیا والیو ہن عمر ابن خطاب قرآن دی تلاوت سن دے رہے. علماء دی موجودگی درد کر رہی ہیں. علماء میرے نالوں بہتر بیان کر دینے. دنیا والیو ذرا توجہ ہوئے. کافی دیر سنن تو بعد عمر نو خیال آیا جے کسی کافر نے ویکھیا تے جا کیا کہے گا عمر گیا تے ارادہ قتل دے اندر ہے لیکن اتھے جا کے قرآن پہ سن دے. او لوگوں عمر دروازہ کھٹکھٹایا بہن دروازے تے آئی دروازہ کھولیا. عمر آندا نی بہنا میں کی سنیا ہے اے ویرا جو سنیا اج حق تے سچ سنیا. جڑے جڑے بندے سبحان اللہ کیا ہے میں چوری چوک کے دعا کرنا اللہ نو مدینے بلائے. حضرات توجہ ہوئے. عمر نے آکھیا بہنا ایک کلمہ چھڑ دے اے ویرت وظیفہ چھڑ دے ایک قرآن دی تلاوت چھڑ دے. اگوں مردی بہن پتہ کی آندی ہے ویرا ہن جان تے جا سکدی ہے. نہیں سمجھے میں دوبارہ جملہ بیان کرنا. اے جڑے گفتگو کر رہے ہو بالکل چپ میری گل سنو. بہن آندی ہے ویرا ہن جان تے جا سکدی آ پر محمد دا دتا ہویا ایمان نہیں جا سکدا.
عمر نے بہن کو تھپڑ ماریا 1 2 4 10 بڑا ماریا بہن اگو آ کے ہور مار عمر بڑا ماریا تے رومی کشمیر دی روح وجد وچ آئی آپ فرماندے نے مارو مارو مینوں مار مکا تے میں نہ عذر پیش لیا ساں جے کر سجن اے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں پر عشق جنا دی اے ہڈی وچ اے رونا کم انہاں دا اے بچھڑے روندے اے پل دے روندے اے روندے وچیرا عمر نے آکھیا نی بہنا کی گل اگے تو میرا نام سن کے ڈر جانی سے مینوں ویکھ کے ڈر جانی سے اج میریاں ماراں وی تیرے تے اثر نہیں پیاں کر دیاں رومی کشمیر نے بڑے کمال دی گل کی تھی آپ فرماندے عاشق جڑے او پاک نبی دے اسے میدان نہیں ہر دے اے دنیا پامیں لکھ ظلم جائے او کدے نہیں عمر دے دنیا پامیں لکھ ظلم جائے او کدے نہیں اچھا کہہ دیو بڑا ماریا مار مار کے لوگ ہان کر دیتا داستان بڑی طویل ہے عمر نے آکھیا نہیں بہناؤ کیڑا کلام پڑھ لیا تے کیڑا جام پی لیا جیڑا پڑھن تو بعد جام پین تو بعد مار بھی اثر نہیں کر دی عمر نے تو پوچھا نا تو بہن نے کی آکھیا عمر دی ہمشیر آندی ہے ویرا جن نے ایمان دی حالت وچ جمال مصطفیٰ ویکھیا ہوئے او نہ ہوتے پھر دنیا دیاں مارا اثر نہیں کر دیا الغرض عمر نے آکھے بہنا اے پھاٹ دوپٹہ چادر میری چادر پکڑائی بہن نے ویرا میں کیا کرنی ویر کہنے لگا بہنا انہوں میرے گل وچ پا پٹکا بنا میرے گل وچ پا مینوں مجرم بنا تے مصطفیٰ دی بارگاہ چ لے جا حضور دی بارگاہ چ بہناں دی ویرا میں تیرے گل پٹکا پاواں طریق آکھے گی کہ ہر بھائی دے گناہ ہوتے تے غلطی ہوتے تے خطا ہوتے پھر بہناں دے گل وچ پٹکی تک قیامت پاندیاں رہن گیاں تے عمر دی ہمشیر کی آندی ہے عمر دی ہمشیر آندی ہے ویرا بہناں ویرا دے گل پٹکے پاندیاں سونیاں نہیں لگدیاں بہناں تے ویرا لئی ہاتھ چک کے دعاواں منگدیاں سونیاں لگدیاں ویرا نہ پٹکیاں دی کوئی گل نہیں رہن دے پٹڑا نالے جس نبی دی بارگاہ چ جانا ہے نا وہ انہاں پٹکیاں نو نہیں دیندا وہ بڑا لجپال ہے دشمن بھی آ جائے وہ چادراں یا پئی بچھا دیندا ہے اس مقام تے لاہور دا کلندر ایک بولیا مخدوم اہل سنت تاجدار اہل سنت شہنشاہ ولایت
سخی ابن سخی سیدنا علی بن عثمان حجویری آپ دے قدمہ چ رہن والا فقیر جنہوں آندے نے اعظم چشتی. آدم چشتی نے بڑے کمال دی گل کی تھی. آدم چشتی آندا تو اجے میرا محبوب بن ٹھا جنوں ویکھ کے چن شر وے جیو جاوے او سیر کرن نو تے سارا گلشن شیس نوا ابے تے جیو رکھے ہاتھ نال پھلاں دے ہاتھ پھلاں تو ود ود جا ابے تے جتے رکھے اقد زمین تے اتھو دھرتی لفدی جا ابے تے جیو کھولے ول زلفاں دے تے راگی راہ بھول جا ابے اور توبہ ایڈا حسن نبی دا جی چال چلی نہ جا ابے آسم ایڈا سونا ماہی کتے ہور نظری نہ آوے. اللہ اکبر. بہن کہنے لگی ویرا چل تو صحیح تینوں تو خبر ہی نہیں میرا محبوب کنج دے او دے اوصاف حمیدہ کی نے تے کیڑا کیڑا مودا اوصاف بیان کر رہا. بہن نے بہنوئی نے نال لیا حضور دی بارگاہ جا رہے نے تے تلوار عمر دے ہاتھ وچ نیام تو باہر ہے تے حضور دی بارگاہ چند سارے غلام ہیں. ایک 40واں غلام ہے جدا نام ہے فاروق اعظم. 40واں مسلمان ہے گنتی وچ. چند سارے غلام حضور دی بارگاہ چ بیٹھے تے وچ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی تشریف فرمان. تے جدوں عمر نو ہوندیاں ویکھیا امیر حمزہ دے ہاتھ وچ تلوار ہے آپ نے نیام جو باہر کٹ کے اٹھ کے کھلو گئے. میرے نبی نے فرمایا اے چاچا کی ہوئے تے اگو حضور دے چچا جان جناب امیر حمزہ پتہ کی آندے نے سونیا بلایا گئی ہے. میرے نبی نے آکھیا نہیں چاچا اے تے محمد دی دعا آ گئی. آکھو صلی اللہ علیہ وسلم. اللہ تسی تلوار نیام چ بند کرو. تلوار نیام چ بند ہو گئی. اس خیال نال اس گل نال کر دیا نیچے بیٹھے عمر دا ارادہ ٹھیک ہویا تو ٹھیک ارادہ دا غلط ہویا تو اے دی تلوار ہوئے گی تو اے دا اشارہ قلم کرا گے. حضرت امیر حمزہ حضور کے حکم دے بہ گئے. اللہ جناب عمر آئے حضور دے قدمہ جو تلوار رکھی کہ قدمہ نو چمٹ گئی. سونا کلمہ پڑھانا. حضور نے کلمہ پڑھایا غلامہ چ شامل فرما لیا تے ہن چند سارے غلام نے نال تے جناب عمر تے جناب حضرت امیر حمزہ دی عرض ہوئی. حضور نے انہاں دی ریکویسٹ نو قبول کر دیا ہوئے. کی ریکویسٹ سی؟ حضور سانو اجازت دیو اسی ذرا مکے دا گیرا نہ کٹ کے آئیے. تھوڑا جا اچھا کھونا. اچھا انہوں بڑی قابل غور بات ہے. نبی علیہ السلام نے اجازت عنایت فرمائی تے جناب امیر حمزہ تے جناب فاروق اعظم اگے دنیا والیو او
ادھروں کافراں دا قافلہ یاری ہے جیدی قیادت سرداری ابو جہل پیا کر دے اگو کافراں دا قافلہ ادھروں حضور دے غلاماں دا قافلہ دنیا والیوں ابو جہل نے جدوں عمر فاروق نو اوندیاں ویکھیا تے ابو جہل دے ذہن وچ خیال آیا ابو جہل دے ذہن وچ خیال آیا عمر نو ٹوریا سی اے محمد دا سر قلم کر کے ہن واپس آ رہی ہے امیر حمزہ بھی آ رہی ہے تے نال باقی بھی آ رہے نے ہن لات و عزا کول جان گے لات و عزا کول معافی منگن گے اپنے خداواں اگے اپنے سر چکا دین گے اج ساڈے لات و عزا دا نعرہ لگے گا اج لات و عزا دی شان بلند ہوئے گی ایک کافر اپنے ذہن وچ خیال لے کے آ رہی ہے جدوں دوویں قافلے آمنے سامنے ہوئے ابو جہل سامنے آ کے اپنی ٹیم لے کے کھلوتا تے جناب فاروق اعظم تے جناب امیر حمزہ نے کیا اے ابو جہل پیچھے ہٹ جا اسلام دی شان آ رہی ہے